اگر بندہ باپ نیک ہوئے ان دیاں نسلاں تک ان دی نیکی چل دی. قرآن مجید دا فیصلہ ہے موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام آپ سرکار دا سفر اکٹھا ہویا. موسیٰ علیہ السلام گئے خضر علیہ السلام دے کول جا کے کہندے نے اے خضر میں تیرے نال سفر کرنا چاہنا. موسیٰ علیہ السلام فرمایا خضر علیہ السلام نے فرمایا موسیٰ تو میرے نال سفر اکٹھا نہیں کر سکنے, ساڑھے نال سفر کرن دے واسطے بہت مشکتاں جانیاں پینیاں تے میں جیڑا کم کراں تسا میرے کو بولنا نہیں, تسا میرے کو بولنا نہیں, میں جو مرضی کیتی جاواں. موسیٰ علیہ السلام عرض کیتی جی ٹھیک ہے میں صبر رکھاں گا, جے میں تسی فرماؤ گے میں اویں کراں گا. آؤ اگوں اللہ تعالیٰ دا قرآن پڑھنے بولو ذرا کوئی سبحان اللہ. ادھر ویکھی مسلمان نظر غور کریں اللہ تعالیٰ قرآن مجید کے اندر ارشاد فرما دے وَأَمَّا السَّفِينَةُ فَكَانَتْ لِمَسَاكِينَ يَعْمَلُونَ فِي الْبَحْرِ فَأَرَدْتُ أَنْ أَعِيبَهَا وَكَانَ وَرَاءَهُمْ مَلِكٌ يَأْخُذُ كُلَّ سَفِينَةٍ غَصْبًا. ادھر ویکھی ذرا غور کریں حضرت موسیٰ علیہ السلام ٹر پہ خضر علیہ السلام دے نال رستے دے اندر کشتی دے اندر سفر پہ گیا. حضرت خضر علیہ السلام جس ویلے کشتی دے وچ سوار ہوئے, کشتی دے وچ جس ویلے سوار ہوئے نے آپ نے کشتی دا پھٹا اکھیڑ کے کشتی توڑ دیتی ہے. اور موسیٰ علیہ السلام نو خضر علیہ السلام نے فرمایا سی اے موسیٰ تساں بولنا نہیں, میں جو بھی کیتی جاواں تساں بولنا نہیں. موسیٰ علیہ السلام فٹ بول پے خضر اے تساں جیڑی پھٹی اکھیڑی ہے تساں بندیاں نو ڈبو رہے جے. آپ نے فرمایا میں کیا سی بولنا نہیں, جے سفر کرنا ہے تے چپ رہنا ہے. ادھر ویکھ جڑے ویلے اگے ٹرے نے ٹردیاں وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنِينَ فَخَشِينَ أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا. اگے ایک گا کہ آپ نے ویکھیا کی خضر علیہ السلام نے آپ نے ویکھیا ایک بچہ لگایا ہوندا ہے چھوٹی عمر ہے, چھوٹی جی عمر دے اندر جا رہا ہے. حضرت خضر علیہ السلام نے انہوں قتل کر چھڑیا, ماریا تے قتل کر چھڑیا. موسیٰ علیہ السلام پھر بول پے. موسیٰ علیہ السلام کہندے نے اولج پالا اے چھوٹی جی جان انہوں کیوں قتل کر دیتا جے, اے چھوٹا جا بچہ انہوں کس وجہ دے نال مار چھڑیا جے. موسیٰ علیہ السلام نو خضر علیہ السلام کہندے نے میں دونوں کیا سی میرے کو بولنا نہیں, میں جو کم کراؤں ٹھیک کردا ہوں نا. ادھر ویکھ پہلی آگے گئے نے جس ویلے تیسرے مقام دے اتے گئے نے ایک دیوار گر رہی سی. او دیوار نو حضرت خضر علیہ السلام تے موسیٰ علیہ السلام نے مزدوری کی تھی, مزدوری کر کے کھلا کر چھڑیا ہے. جس ویلے کھلا کیتا ہے حضرت موسیٰ علیہ السلام پھر بول پہ کہن لگے نے آپ انہوں کو مزدوری تے لئی نہیں, نہ انہاں اپنی خدمت کیتی ہے نہ آپا مزدوری لئی ہے. راز کیے خضر علیہ السلام کہندے نے میں کیا سی بس اپنا ان سفر ختم ہو گیا ہے, میں کیا سی چپ رہنے, میں کیا سی چپ رہنے بولنا نہیں. ادھر ویکھ بیلیا ہن خضر علیہ السلام کہندے نے او جیڑا میں کشتی دا پھٹا توڑیا سی ان دے اندر راز اے سی کہ ایک بادشاہ ظالم ہے او کشتیاں نو جناب علی جڑی صحیح سلامت کشتی ہوندی اونوں پھڑ لیندا ہے, اونوں پھڑ کے اپنے قبضے دے اندر کر لیندا ہے. تاں کر کے میں او پھٹی اکھیڑی اے بادشاہ ویکھ کے چھڑ دے کہ اے تے کشتی ٹوٹی ہوئی ہے. بادشاہ نے ویکھ کے چھڑ دیتا. جڑے ویلے اگاں گئے جا کے ویکھے ہن جڑا بچے نو قتل کیتا سی موسیٰ علیہ السلام نو کہندے نے خضر علیہ السلام اے خضر. موسیٰ علیہ السلام نو کہندے نے گل میری غور دے نال سننا, او جڑا میں بچہ ماریا ہے ان دے اندر راز اے سی او بچہ سی کافر, انہیں وڈا ہو کے اپنے ماں باپ نو بھی بے ایمان کر دینا سی. اس وجہ دے نال میں پہلے ہی قتل کر دیتا.
इधर वेखी मुसलमाना मूसा अलैहिस्सलाम फिर बोल पे अर्ज करते ने फरमाया किस वजह दे नाल मैनू कोई दलील दियो। हजरत खिजर अलैहिस्सलाम ने आप सरकार ने इथों मोढा चीरिया दिल कढ़िया है, दिल कढ़ के जनाबे मूसा अलैहिस्सलाम दे सामने रखिया। फरमाया मूसा वे इहदे दिल दे उत्ते की लिखिया होया है। जिले मूसा अलैहिस्सलाम ने पढ़िया लिखिया होया सी ये बच्चा काफर रहना है, कदे भी रब नू नहीं मन्नेगा, कदे भी रब नू नहीं मन्नेगा। अगे हुण जेड़े वेले गए ने, जेड़े वेले तीसरे मकाम ते गए ने, खिजर अलैहिस्सलाम कहंदे ने आ तैनू अगला मकाम दसां। ओ जेड़ी दीवार सिद्धी कीती है ए दीवार दे थल्ले खजाना नप्पिया होया सी। ए दो बच्चे ने यतीम ने फकान अबूहुमा, ए जेड़े यतीम ने वकाना तहतहु कंजुन, अल्लाह ताला कुरान दे अंदर फरमा रहा है इहदे थल्ले इन्हां दा खजाना ना पिया होया है। वकाना अबूहुमा सालिहा, खिजर अलैहिस्सलाम कहंदे ने ये जेड़ी दीवार आपां सिद्धी कीती है ना इहदे अंदर राज है वे कि इन्हां दा बाप सी बड़ा चंगा, इन्हां दा सालिहा, इन्हां दा बाप सी नेक, ओ अपने इन्हां बच्चियां दे वास्ते दीवार दे थल्ले खजाना नप गया सी। ते ओ खजाना अगर आप दीवार इंज छड़ देंदे ना तो किसी गैर ने लुट लेना सी। ते इस वजह दे नाल मैं दीवार सीधी कर छड़ीए कि इन्हां दे बाप दी नेकी इन्हां दे कम आ जाए। मालूम होया बाप नेक होवे, बाप नेक होवे ते फिर उन्हां दी नेकी पुत्रां नूं भी कम आ जांदी। बोलो जरा एक बारी सुभान अल्लाह।